اللہ الرحمن الرحیم۔ سارے سجن بیلی تے بھین بھراواں نوں میرے ولوں السلام علیکم۔ اج اسیں ماں بولی پنجابی دے عالمی دن دے اکٹھ چ شریک ہوئے آں تے ایہدی لوڑ ایس لئی پئی اے کہ اسیں اپنی ماں بولی توں بہت دور چلے گئے آں۔ اسیں دنیا دے دوسرے ملکاں توں پچھے ایس لئی رہ گئے آں کہ اسیں اپنی ماں بولی نوں بھل گئے آں۔ اک انگریز لکھاری ایس مدے اتے وچار کردے ہوئے لکھیا اے کہ دنیا دے کسے وی خطے وچ ٹر جاؤ، تعلیم حاصل کرن لئی سب توں ودھیا اوہناں دی ماں بولی اے۔ ایس گل دا اندازہ تسیں ایتھوں کر سکدے او کہ بی بی سی نیوز چینل والے پھردے ہویاں اسلام آباد دے دوالے اک پنڈ وچ چلے گئے۔ اوتھے جا کے اوہناں نے کجھ بالاں نوں اکٹھا کیتا تے اوہناں نوں اک روٹی دا ٹکڑا دتا، اک روٹی دتی اوہناں نوں تے اوہناں نوں آکھیا کہ ایہنوں ون فورتھ کرو۔ چینل والیاں نے بچیاں نوں آکھیا کہ ایہنوں ون فورتھ کرو تے بچے اپنی جگہ تے اوسے طرح کھلوتے رہے، کوئی ہل جل نہ ہوئی۔ تے فیر اوہناں نے بچیاں نوں آکھیا، اردو زبان وچ اوہناں نوں کہیا کہ ایہنوں اک چوتھائی وچ تقسیم کرو۔ تے فیر وی کوئی ہل جل نہ ہوئی۔ چینل والے پریشان سن کہ ایہناں بالاں نوں ایہہ گل کس طرح سمجھائی جائے۔ تے کول کھلوتے اک بندے نے آکھیا، پنجابی زبان وچ اوہناں نوں آکھیا کہ ایس روٹی نوں چپا چپا کر دیو۔ تے اک پل وچ بالاں نے روٹی دے ٹوٹے ٹوٹے کر دتے۔ ایس واقعے توں اسیں ایہہ اندازہ کر سکدے آں کہ کوئی وی قوم اپنی ماں بولی نوں چھڈ کے ترقی نہیں کر سکدی۔ کل نوں کہوے نہ کوئی زبان والا، بے زبانیا تیری زبان کوئی نہیں۔ میرے بیلیو، پنجابی زبان نوں دبان دی تے ایہنوں ختم کرن دی بہت کوشش کیتی گئی اے۔ کدھرے سکولاں وچ پنجابی زبان بولن تے پابندی لائی جاندی اے۔ بال انگلش بول سکدے نیں، پر پنجابی نہیں بول سکدے۔ کدھرے ایہنوں پنجابی زبان نوں بھنڈاں دی زبان آکھیا جاندا اے، جدوں کہ پنجابی زبان ساڈی ماں بولی اے، ایہہ صوفیا کرام دی بولی اے، اس لئی ایہہ پنجابی ختم نہیں ہو سکدی۔ پنجابی زبان ہمیشہ زندہ رہے گی، ایہہ ساڈے صوفیا کرام دی بولی اے۔ تے اک شاعر نے بلھے شاہ صاحب دی طرز وچ آکھیا اے، پتر پنج دریاواں دے اج ہو گئے ہور تے ہور۔ پتر پنج دریاواں دے اج ہو گئے ہور تے ہور۔ ماں دی ککھوں جم کے پے گئے ماں بولی دے کھور۔ پتلی وانگ نچن دے کے ہتھ بگانے ڈور۔ گونگے ٹھٹھے ہکے بکے جیویں ڈنگر ڈھور۔ ولگن اچی کردے رہے تے اندروں پے گئے چور۔ بلھیا سب قصور ساڈا، اج اساں نوں سور۔ کوئی تے اٹھے، کوئی تے آکھے، کوئی تے پاوے شور۔ بلھے شاہ اساں مرنا ناہیں، گول پیا کوئی ہور۔ میرے بیلیو تے مترو، اجے وی ویلا اے، اپنی ماں بولی نوں بچا لو۔ ایہدے لئی سانوں لوڑ اے سارے سجن بیلی، بزرگ تے میریاں ماواں تے میریاں بھیناں سارے رل کے کوشش کرن۔ جس طرح میاں محمد بخش صاحب اپنے کلام وچ فرماندے نیں، بھائی بھائیاں دیاں بانہواں، بھائی بھائیاں دے درد ونڈاندے تے بھائی بھائیاں دیاں باہواں۔ باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ تے آؤ فیر سارے سجن بیلی تے میرے بزرگ تے میریاں بھیناں، ساری ماں بولی نوں بچاؤن لئی رل کے کوشش کریے۔ رب راکھا تے اللہ۔ اچھا۔